محمد وال محمد وجه فرج ال دل وچ پیار علی دا اچھا یہ رب دی پاک رضا چاہنا ہے رکھ دل وچ پیار علی دا واہ یہ مشکل تو گھبرا گئے بن تابے دار علی دا کوئی مشکل مشکل نہیں لاندی تو نام پکار علی دا یہ پل تو سوکھا لگنا ہے ایک نعرہ مار علی دا نعرہ يا علي عليه الصلاة والسلام اجازت ہے جی نوکری اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دی ابتدا تے بلند صلوات سارے شامل ویسے الحمد لله رب العالمين وسلام على أشرف الأنبياء والمرسلين ودا ترد نانکیاں گلیاں وچ تترے سال دی دینو چاہ کے بزرگا دے آئے ویکھے در دیوار مدینے دے حسرت دی دید اللہ راضی ہوئے آئے کرنا لے اگر دارا تو ویکھے در دیوار چونکہ میرے وطن والےوں رجب دا مہینہ ہے سید آدا اے او مہینہ ہے جس مہینے چ مسلمان علی دیاں دھیاں تو وطن چھڑایا بزرگا دیاں وطن بڑی پیاری شے ہے جے کوئی رہن دے وے تا پنڈ دا ماحول ہے سارے جان دے اسو اے درختاں تے پرندیاں دے گھر ہوندے ن جس بندے نوں علی دی دھی دی ٹرن تے رونا نہیں آندا پھر او پتہ نہیں کی سن کے روندا ہے کدی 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 اظہر شاہ جی راج شاہ جی تجربہ کرن واسطے آن بھرا او کسے وقت جا کے نا دن دے کسے ٹائم او پرندے دا گھر اس درخت تو ڈھا دیو پھر ڈیگر ویلے جاؤ جد او پرندہ واپس آسی او اس درخت دے آس پاس آئی ان چکر لے سی جدہ اس نے اپنا گھر و گھونسلہ نظر نہ سی او دے پر جڑے نویں پھر پھڑ پھڑے سن بندے آدھے نشیہ رون دے نجی نہ رویے قرآن لے آ میں سر تے رکھ دے نہ فیصلہ تا کر لے پرندیا نو گھر پیار ہے زینب نو گھر پیار نہ میں بطول دے پتر دے ٹورن دے ایک وین نو کرا سی آدھا پیا کر دا آدھا پیا ودا ٹور دے نال کیا او گلیاں وچ ترے سال دی دھیلوں جا کے وہ ویکھے در دیوار مدینے دے حسرت دی دید گل شبیر کی تی روزہ رسول حل گیا آدھا پیا ودا اپنے آپ نو آدھائے اکھیاں چونیر وہا کے نانے دی قبر دے پاسے وے کے حسین پیا دے نانا راتی ٹور ویسا گھر چہلی ویچ ہکو دی بیمار سیدہ دے نانا تو جان میری سغرا جانے نو کرا سیدہ دا اللہ تو ڈیہائے قبول فرماوے آدھا پیا ودا اپنے آپ کو آدھائے
اکھیاں چو نیر وہا کے نانے دی قبر دے پاسے وے کرن لے حسین تے شبیرہ دے نانا راتی ٹور ویسا او گھر چہلی وچ ہکو دی بیمار ایک وین میں کرنا ہے یقیناً یقیناً ہائے بلند ہو جاسی اچھا پھر آکھ دینا زائیں پھر آکھ دینا نانا راتی ٹور ویسا راتی ٹور ویسا گھر چہلی وچ ہکو دی بیمار نہیں پڑھدا جی آکھ پھر آکھ دینا سائیں میں نہیں پڑھدا جو چالی گھراں نوں جندرے کیویں لگے میں نہیں پڑھدا جو بتول دیاں دھیاں کیویں ٹریاں ایک وین جے سیالیا دا ترسے بزرگ فرمیندے ہیں جڈا مدینے چ محمل ٹرے چند قدماں دے فاصلے تے گئے نا ایک ضعیفہ ہکل دتی ہے عباس ایک واری والا ماں سڑیندی ہے ایتھے پھر شبیر عباس دے سینے تے ہاتھ رکھے غازی ماں کو مل کے نہیں آیا مولا میں تو ماں دے پیر چوم کے آیا دکھ لگنا ہے میں اس بندے تے جیڑا ماں دی جھولی چوئے دکھ سندا ہے تو پھر ہائے نہ کر سکیا سیدہ دے غازی ضعیفہ مائی آکھی میرے کول رہ پو تو ماں دی خدمت کریں تیری بہن رکیہ جو میرے نالے میرے وطن لیا ہر کہیں سنے ہیں جڑا لیا سنے ہیں جو کہیں نہیں سنے ہاں بی بی آدھی اکبر میرا مامل بٹھا میں آوے نیا ماں امل بنی نو آدھیا جے کر غازی نہیں آدھا وات زینب دا محملی نہیں وے مرحبا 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 یقینا نے سائے دا ثواب بابا جی دی روح نو پہنچ رہے ہے یقینا نے سائے دا ثواب بابا جی دی روح نو پہنچ رہے ہے فرمایا ضعیفہ مائی علی دی دھی تڑپیے فرمایا اکبر میرا مامل بٹھا میں آپ وینیاں ماں امل بنی نو آدیاں جے کر غازی نہیں آندا وات زینب دا محمل ہی نہیں ویندا اکبر آدھے اما وین وینا اے وین جس سے آلیا دا ترسے عباس واپس آئے ماں دیاں قدمہ تے ہتھ رکھیا سلام کیتا میری سین جلال چاکے غازی دا ہتھ نہ پیا ہائے اتنی کری نال الگ وہ بن جائے قبر نبی تے گھن آئی غازی دو دانوں کے بابا جی زمین تے بہ گئے ماں دیاں پیرا تے ہتھ رکھے فضل دا پیوا دے اما ڈسے آ واپس کیوں سڑے آئی میری سین غازی دا ہتھ نہ پیا ہے تے روزے رسول تے رکھے آئے تے وین کیتا ہے مدینہ حل گئے آئے بی بی آدھی ہے تے ڈی آس تے نان کے ہائیو وطن پیا ٹر دئی پتر علی دا او پر امن محول دیاں پلیاں نوں ہے آسرا تے گا گھر دھی ہووی تہائے کرے ازادار امل بنین جان پئیے غازی دا ہتھ ناپ کے پیا دیے ہکا گل یاد رکھے ہے وی پہلا صفا رسکینہ دا فرمان ہے ماں اجڑی دا بی بی آدھی تیری زندگی وچ محفوظ روے و برکا خاتون دی دھی ہے بھی پہلا صفا رسکینہ دا تے فرمان ہے ماں گلچ بائی پا کے آدھی تیری زندگی وچ محفوظ روے پردہ خاتون دی میرے وطن آلیا میں ہاتھ بدی کھڑا ایک واری ہلکے دماتمی ہاتھ جاوے جڑا غازی دماتمی ہے اور کوئی ماتم کرے نہ کرے ساری سینے دا پرسا پڑیا ہے اکبر آدھے بابا جلدی آ اللہ جانے دادی کی آدھی ہے چاچا ہی کھڑا روندہ ہے دادی امل بنی نہیں پہی روندی ہے شبیر ابالے قدم چاہ کے نانے دے رو دیتے آئے سید آدھے غازی پہلی منزل دے رننا کیوں ہے آدھے مولا میری ماں دیے شبیر نو سفرج نہ چھوڑے مولا حکم کر ایک گل تے میں کرا شبیر آکھے گل دا حکم ہے غازی ماں دیا پیرا تے ہاتھ رکھ کے پیا دے جڑے جیندے ول سیں
تيكوان دسے سان ماتم او میری زندگی دے حالا مرحبا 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 اللہ تواڈی ہائے قبول فرماوے فضل اللہ پیور اللہ تے غازی وین کر کے پیا دے جڑے جیندے ول سان او تیکوان دسے سان میری زندگی دے دے تے کوان ڈسے سی آن دی امڑی وا جڈا والے آئی قید امل بنی دا دن غازی آکھنا کیا چانے ماں دے پاسے ویکھ کے پیا دے تیرا غازی جھنیا آیو گھوڑے تو دوویں بازو کلام کرا کے غازی یاد ہے میں کوئی نہیں ولنا نہیں علی دی راضی ہونے علی اکبر دا بابا تہاڈا پرسا قبول فرماوے جتنی اکھاں جتنے آنسو غریباں دے غم وچ وسن میرے اللہ شالہ اکھ دنیا دے کسے غم وچ نہ وسے تے روندیاں اکھی دا صدقہ ایک واری سارے امین لکھے میرے اللہ کامران بھائی اور فخر بھائی دے والد دے درجات اس مکان دا صدقہ مزید بلند ہوئے اچھا میں نوکراں جتنی واری آکھو غازی ماں دے قدماں تے جان پیا دوئے ہاتھ جوڑ کے آ دے کیا دساواں جڑے جیندے ول سیں او تے کوان دسے سیں میری زندگی دے تے کوان ڈسے سی آن دی امڑی وا جڈا والے آئی قید امل بنی را دن آکھنا کیا چان فضل دا پیوا دے تیرا غازی جھنیا آئیو گھوڑے تو دوویں بازو کلام کرا کے غازی یاد ہے میں کوئی نہیں ولڑا